بھل بھلیکھا پروگرام دے نال اصغر علی چشتی اک واری فیر تہاڈی خدمت چ حاضر اے۔ جیویں کہ تہانوں پتہ اے کہ حکومت پنجاب ولوں لاہور دے وچ بسنت منان دا اعلان کیتا گیا اے تے اوس اعلان دے حوالے نال اسیں اج موجود آں لکشمی چوک دے وچ۔ تہانوں پتہ لکشمی چوک جیہڑا اے اوہ بڑا مشہور اے کھانیاں دے حوالے نال، کھابیاں دے حوالے نال، تے اسیں ایتھے لوکاں کولوں پچھاں گے کہ حکومت دے اس فیصلے نوں لاہوریے کس طرح ویکھدے نیں کہ بسنت دی جیہڑی خوشی، جیہڑا اک ماحول ہوندا سی، جیہڑے اک للکارے ہوندے سن، جیہڑے ایتھے شغل میلے لگدے سن، اوہ اک واری فیر واپس آن دی امید پیدا ہوئی اے۔ اوس حوالے نال لاہوریے کی کہندے نیں؟ دوسرے پاسے اوہ لوک وی موجود نیں جیہڑے اس بسنت دے ایونٹ نوں جیہڑا منان توں منع کردے نیں اور اوہدی وجہ ایہہ دسدے نیں کہ جیہڑی ڈور پھرن دی وجہ توں کافی لوک زخمی ہوندے نیں اور کافی ہلاکتاں وی ہوندیاں نیں۔ ایہہ دو مختلف نیریٹو موجود نیں، لیکن اسیں لاہوریاں چ موجود آں، اسیں اوہناں کولوں پچھاں گے کہ جناب اوہ اس فیصلے نوں کیویں دیکھدے نیں۔ آؤ ہاں ذرا پچھیے لاہوریاں۔ چلو لو جی، ساڈے نال ساڈے بزرگ شہری موجود نیں، ایہناں کولوں پچھدے آں۔ تسیں دسو جی، ناں کی اپنا؟ آغا اکرم جی۔ آغا صاحب، ایہہ دسو کہ جیہڑا بسنت the event منان دا حکومت ولوں اعلان ہویا اے، تسیں اس ایونٹ نوں کس طرح دیکھدے او، اس اعلان نوں کس طرح دیکھدے او؟ جے حکومت پی ٹی I دے بندیاں نے اس گل نوں پاس کیتا نا کہ بسنت دی اجازت ہے جی، تے میں سمجھنا کہ پی ٹی I سب توں ذلیل جماعت ہو جائے گی۔ مختصر گل، کیونکہ پتنگ بازی کسے صورت وچ لاہور وچ خاص طور تے اجازت ہی نہیں دینی چاہیدی بسنت منان دی، کیونکہ بسنت دے وچ 3500 رولے نیں، 3500 برائیاں نیں، 3500 موتاں نیں، تے اس مرے کی فائدہ؟ اس مرے میرے ولوں تے عوام دی اکثریت، اجتماعی اکثریت میرے نال دا ہی بولے گی۔ جنہوں وی تسیں سنجیدہ بندے نوں لوو گے نا، اوہ ایہی کہے گا جی بسنت کسے صورت نہیں منائی جانی چاہیدی۔ اچھا، کئی لوک جیہڑے اس بسنت دے حق چ بولدے نیں، اوہناں دا ایہہ موقف اے کہ ایہہ اک ایسا ایونٹ بن گیا سی جیہدی وجہ توں عالمی سطح دے اتے پوری دنیا دے وچ لاہور دی اک شناخت بنی سی اور پوری دنیا دے وچوں لاہور واسطے لوک آندے سن اس ایونٹ نوں ویکھن واسطے، منان واسطے۔ اوہ اک پازیٹو امیج، حالانکہ پاکستان دے حوالے نال بڑے نیگیٹو امیج جاندے نیں انٹرنیشنلی، لیکن ایہہ واحد اک پازیٹو امیج ہوندا سی جیہڑا بڑے فارنرز آندے سن، بڑے لوک آندے سن اور اس ایونٹ نوں انجوائے کردے سن۔ اوہ کہندے نیں کہ ایہہ ایونٹ سیلیبریٹ کران دے نال اوہ چیزاں واپس آن گیاں، پاکستان دا soft image, positive image internationally جائے گا۔ ایہنوں تسیں کس طرح دیکھدے او؟ ایہہ غلط گل ہے جیہڑا اسیں انڈرسٹینڈنگ ہی نہیں کر رہے اس گل نوں۔ جدوں دی تسیں گل کردے پئے او، میں اس وقت ہن بولن دے حیثیت نال 74 سال میری عمر ہے تے 74 سالاں چ میں کی کچھ لاہور چ دیکھیا ہونا، ایہہ گل کرنا۔ اوہ پرانیاں گلاں نیں، اودوں ڈوراں اچھیاں ملدیاں سی، کسے دا گلا نہیں کٹدیاں سی، پتنگ بازی اعلیٰ درجے دی ہوندی سی یا پتنگ باز اچھے تمیزاں نال سب کچھ کردے سن۔ ہن تاں لوکی شراباں، برائیاں تے دنیا نوں مارنا تے گولیاں تے پستولاں، کی فائدہ؟ معاشرہ بجائے سنورن دے الٹا ہی وگڑے گا۔ بے شک اگر اجازت دینی ہے تے میری طرفوں کہہ دینا عمران صاحب نوں وی، پی ٹی I والیاں نوں وی کہ اگر تہاڈی اکثریت شامل ہوئی تے میں سب توں وڈا برائی کرن والا لاہور وچ میں ہوواں گا، میں ناں دس چکا ہاں۔ لو جناب، ایہناں دا کہنا اے کہ حکومت نوں کسے وی صورت وچ لاہور دے وچ بسنت منان دی اجازت نہیں دینی چاہیدی تے اوہناں نوں اپنا فیصلہ واپس لینا چاہیدا۔ اسیں ہور لوکاں کولوں پچھنے آں اوہ کی آکھدے۔ لو جی، ساڈے نال اک نوجوان دوست موجود نیں، ایہناں کولوں پچھنے آں۔ بھا جی، تسیں گڈی اڈائی کدی؟ الحمدللہ۔ تے حکومت ہن بسنت منان دا اعلان کر چکی اے، کس طرح دیکھدے او؟ لوکاں دی کئی جاناں بچ جان گیاں، کیمیکل ڈور بند ہو جائے، فیر کچھ ہو سکدا۔ اچھا، تسیں کہندے او کہ اگر کیمیکل ڈور بند ہو جائے فیر ٹھیک اے؟ ہاں جی، فیر ٹھیک اے، لوکاں دا نقصان تے نہیں ہوئے گا کم توں کم۔ اچھا، ایہہ دسو، تہوار منایا جائے گا۔ ایہہ دسو، تسیں گڈیاں اڈاندے رہے او، کیہڑی کیہڑی گڈی اڈائی اے تسیں؟ پری وی اڈائی اے، ڈیڑھ تاوا وی اڈایا، دو تاوے وی اڈائے نیں۔ پری وی اڈائی اے، ڈیڑھ تاوا، دو تاوے۔ اچھا، ایہہ دسو، شرا کی ہوندا اے؟ شرا؟ شرلا۔ شرلے دا نہیں۔ شرلے دا نہیں پتا، ایہہ وی گڈی دا ناں اے، جیہڑی سب توں چھوٹی گڈی ہوندی اے۔ تسیں دسو، تسیں اڈایا کدی؟ چھوٹا جیہا ہوندا نکا جیہا، اوہ اڈایا سی۔ اڈایا؟ ہاں جی، اڈایا۔ کنا چر ہو گیا اڈائے نوں؟ مینوں تقریباً کوئی 6 سال ہو گئے نیں۔ تے حکومت نے تے 10 سال توں پابندی لائی۔ نہیں، میں بسنت نوں بڑا مس کرنا واں۔ بھائی نے جیہڑی گل کیتی سی نا کہ کیمیکل ڈور نہیں ہونی چاہیدی اے، اوہ انسانی جاناں دا نقصان ہوندا اے۔ جیہڑا کیمیکل ڈور خریددا اے، اڈاندا اے، پیچا کردا اے، اوہنوں سوچنا چاہیدا اسی قتل کر رہے نیں۔ اوہ نہ ہووے تے سیف اے بسنت، تے بڑا مزہ آندا اے، ہونی چاہیدی اے۔ ہونی چاہیدی اے۔ ہاں جی، ہونی چاہیدی اے۔ لو جی، ایہناں دا کہنا کہ بسنت ہونی چاہیدی اے، اگر اوہدے جیہڑے نیں ضروری اقدامات کر لئے جان، حفاظتی اقدامات کر لئے جان، تے فیر بسنت دا کوئی ڈر نہیں ہیگا، کوئی مسئلہ نہیں ہیگا۔ اور بسنت دے دوران لاہور دے وچ تسیں کافی بسنتاں منائیاں نیں۔ تسیں ایہہ دسو کہ جدوں بسنت ہوندی سی، لاہور دے وچ کنی کو رونق لگدی سی، باہروں کنے کو لوک آندے سن، ایتھے کی سارا صورتحال ہوندی سی؟ سر جی، بہت وڈا جیہڑا میلہ کہہ سکدے او نا تسیں پنجاب دا، اوہ بسنت ای اے۔ بہت موج مستی، نکے توں لے کے وڈا تیکر، کوئی عمر دی قید نہیں ہیگی۔ ہر بندہ انج جیویں گھراں وچ بڈھیاں بیٹھیاں ہوندیاں سی نا، اوہ وی انجوائے کردی سی۔ آسمان تے گڈے اڈدے ویکھدے، پچھانہہ ہو کے ویکھدے، کھانے پکدے سی، بوتلاں وغیرہ ساری جو ساڈے روایت ہیگی پنجابیاں دی، کھانے پکدے سی، بڑا مزہ آؤندا سی۔ اسیں اوہنوں بڑا مس کردے نیں تے حکومت نوں اسیں ایہی کہواں گے کہ حفاظتی اقدامات کرن توں بعد تسیں اجازت دے دیو منان دی۔ اچھا، تے گورے وی آندے سن بڑے؟ ہاں جی، ساڈے تے اپنا دبئی توں وی آئے نیں، کینیڈا توں وی آئے نیں ساڈے مہمان، تے اوہ وی ہجے پچھدے نیں کہ بھا جی، اس واری بسنت ہو رہی ہے؟ تے میں کہنا واں کہ حکومت نوں پچھو، جے اوہ کہوے گی تے اسیں انشاءاللہ پورا بندوبست کراں گے۔ تے اوہناں نوں ہن دس دیو کہ ایس واری ہو رہی ہے۔ انشاءاللہ تعالیٰ ایس واری ہوئے گی۔ لو جی، اسیں لکشمی چوک دے وچ ہی موجود ہاں، ساڈے نال اک دوست موجود نیں، ناں کی اپنا؟ جواد۔ جواد صاحب، ایہہ دسو کہ بسنت دوبارہ ہو رہی ہے، حکومت نے اعلان کیتا، تسیں کی آکھو گے؟ میرے خیال نال نہیں ہونی چاہیدی۔ وجہ؟ ضیاع ہے۔ وجہ؟ انسانی جاناں دا ضیاع ہے نا۔ انسانی جاناں دا ضیاع ہے۔ ہاں جی۔ تسیں کدی گڈی اڈائی ہے؟ پہلے بڑی اڈائی ہے، لیکن ہن بچیاں دے نا زہریلی ڈوراں نیں، کیمیکل ٹائپ نیں، اوہ ٹٹدی نہیں، اور ایہدا نقصان ہے بچیاں دے۔ تے جے کیمیکل ڈوراں بند ہو جان، فیر ٹھیک ہے؟ فیر ٹھیک ہے۔ فیر ہونی چاہیدی؟ ہاں جی، فیر ہونی چاہیدی۔ لو جی، کیمیکل ڈوراں بند ہو جان، فیر بسنت ہونی چاہیدی ہے تاکہ انسانی جاناں دا ضیاع نہ ہووے۔ اچھا، ایہہ دسو، تسیں کیہڑی کیہڑی گڈی اڈاندے رہے ہو؟ میں ساریاں اڈاندے رہے، ساڈے ٹائم چ تے ظاہر اڈدی رہی ہے۔ مثلاً ناں کی ہوندا سی اوہناں گڈیاں دا؟ پتنگ، گڈا، کپ، وڈا، اوہ کی کہندے نیں، تاوا، ڈیڑھ تاوا، دو تاوے، ایس طرح۔ اک اکھل، دو اکھل؟ ہاں جی، دونوں۔ اوہ تے پہلے ڈیزائن سی نا اوہدے۔ اچھا، ایہہ دسو، شرلا کی ہوندا؟ شرلا اوہدا، لک اوہدی وی ٹائپ ہوندی ہے۔ اور لک اوہدی وی ٹائپ بنی ہوندی ہے۔ اوہ وی گڈی ہے نا؟ ہاں جی، اوہ وی گڈی۔ اڈائی ہے؟ ہاں جی، ہاں جی، شرلے۔ اچھا، گڈیاں لٹیاں وی سن؟ ظاہر ہے، سارا کچھ ہی ہوندا ہے فیر، اڈانا، لٹنا، چموڑنا، سارا کچھ ہی ہوندا ہے۔ کنیاں کو لٹیاں سن؟ اوہ بس سر، وقت نال نال تے ہن بچے ہن وڈے ہو گئے آں، مطلب کہ نہیں اسیں کہہ دئیے، سارے کم ہی کردے رہے آں۔ لو جی، سارے کم کردے رہے نیں۔ جیہڑا لاہوریا ہووے، اوہنے بسنت نہ منائی ہووے، ایہہ تے نہیں ہو سکدا۔ نہ ہووے، ایہہ وی نہیں ہو سکدا۔ تے اوہنے لٹی نہ ہووے، ایہہ وی نہیں ہو سکدا۔ لاہوریے بڑے خوش نیں جناب کہ حکومت ولوں بسنت منان دا اعلان کیتا گیا ہے، لیکن کیمیکل تے بین لگے بس۔ لیکن کچھ لوکاں دے تحفظات ایہہ نیں اور اوہ جینوئن نیں کہ کیمیکل ڈوراں بند ہونیاں چاہیدیاں نیں اور دوسرے حفاظتی اقدامات ہونے چاہیدے نیں، تے فیر جنی مرضی بسنت مناؤ۔ تے تسیں ساڈے نال سی، اسیں تہاڈے نال سی۔ تسیں ویکھیا لکشمی چوک دے وچ اسیں موجود ساں، اسیں لوکاں نال گل کیتی۔ کچھ لوکاں نے آکھیا نہیں ہونی چاہیدی، کچھ لوکاں نے آکھیا کہ بسنت ہونی چاہیدی ہے، اور جنہاں نے آکھیا ہونی چاہیدی ہے، اوہناں نے کہیا کہ حفاظتی اقدامات دے نال ہونی چاہیدی ہے۔ سانوں دیو اجازت، اگلے پروگرام چ فیر حاضر ہوواں گے نویں پروگرام دے نال۔ اودوں تک تہاڈا تے ساڈا رب راکھا۔